سال تک کوڑے کھاون والا ایویں بدن دے اوتے زنجیراں نے تے گدھے تے بٹھا کے نو پھراندے پینے. ایک چور آیا ہے، ایک ڈاکو آیا ہے، نام نہاد بدنام زمان، صفا چیر دا قریب آ کے کہندا مینوں جاندا ہے میں کون؟ آئے آپ نے میں نہیں جانتا، کہندا میرا نام ابو الحسن، بغداد دا نامی گرامی ڈاکو. 12,000 کوڑے میں کھا دینے عباسیاں دے تے چوری مننی بھی کوئی نہیں تے چوری چھڈی بھی. میں تیرے تو پوچھنا آیا تو سچا ہے کہ جھوٹا ہے؟ ہائے ہائے ہائے. اس ویلے بابا کہنا ہاں میں سچا. کہنا بس پھر تیرا تے میرا جوڑ پائے گا قیامت والے دن. تے جے جنا ہے تے کسے ماں دا حلالی پتر ہیں تے حق واسطے اتنے کوڑے ضرور کھاویں جتنے کم از کم میں باطل واسطے. دنیا نے دیکھے آئے مناظرے بھی کردہ ہے بابا، کوڑے بھی کھاندہ ہے، سینکڑا کوڑے بابے دے بدن تے لگ دینے تے اس ویلے بھی بابا شکر دے کلمے پڑھدا ہے. تہجد دے ویلے جدو پتر پانی اس ٹھنڈے پانی نو گرم کر کے لے آندا ہے میرے ابے نو وضو کر دیا تکلیف نہ ہوئے. جدو پتر گرم پانی لے کے آندا ہے تے دیکھی آئے ابا جیل دی کوٹھڑی ویچ اے میں دو میں ہاتھ اٹھا کے دعا منگدا ہے اللہم ارحم علی ابو الحیثم، میرے مولا ابو الحیثم تے رحم فرما، تو توبہ دی توفیق دے میرے مولا، اس چور نو توبہ دی توفیق دے میرے مولا، انہوں ہدایت دے دے. تے بیٹا اس ویلے کہنا ہے ابا میں ساری رات تیری خدمت واسطے حاضر رہنا ہوں تے ٹھنڈا پانی بھی اپنے سینے دے نال بعض دفعہ گرم کر کے اپنے بدن دی حرارت دے نال تینوں پیش کرنا ہوں. میرے واسطے اتنا گڑ گڑا کے دعا نہیں منگدا جتنا ایک چور واسطے دعا منگنا ہے. ان دی وجہ کی ہے کہ اس ویلے بے ساختہ آپ رو کے کہندے نے پتر جدو تیرے ابے نو کوڑے لگ دے نے، جدو تیرے ابے دے سفید کپڑے اندے خون لال ہو جاندے نے تے کئی واری میں سوچنا وا انج کراں کہ چلو جان بچاون واسطے بول دیواں، دلانوں تے اللہ جاندا ہے. جدو میں سوچنا وا زبانی کلامی بادشاہ دی گل من لواں تے مینوں اس چور دی گل یاد آندی ہے، میرا جذبہ جوان ہو جاندا. او احمد ابن حنبل او جناب اعلی احمد ابن حنبل یادگار مناظرہ زندگی دا آخری مناظرہ کردہ پہ آئے مناظرہ قرآن دا اللہ دا کلام ہون دے مد مقابل کہندہ ہے اے جناب اعلی اے جڑا قرآن مخلوق ہے تے بابا کہندہ ہے مخلوق تے فانی ہوندی ہے قرآن باقی. اے اللہ دا علم ہے، اے اللہ دا علم ہے تے او اللہ دی صفات بھی ہوندی ذات دی طرح قدیم نے. اے علم اللہ دی صفت ہے لہذا ان دی توہین تے دے فنا ہون دا مطلب خالق کائنات دی ذات والا صفات حرف اعتراض اٹھاون دے مترادف ہے. اے خالصتاً علمی بحث جو عوام الناس دیاں سوچاں تو بھی اونچی. جس ویلے جناب اعلی کوڑے مارن والا پیچھے کوڑے ماردا پہ آئے، مناظرے کرن والا اگے مناظرہ کردا پہ آئے، بابا پچھوں کھڑے ہون والے کوڑے مارن والے دا ظلم بھی سہندا ہے، سامنے بیٹھن والے دے سوالاں دا جواب بھی دیندا. کوئی ایسا مناظرہ دنیا میں دکھاؤ تے صحیح جڑا ماراں بھی کھاوے تے حق بھی بولے، مناظرہ بھی کرے دلیلاں بھی پکیاں دے تے ماراں بھی کھاندا ہوئے. اے مناظرہ احمد ابن حنبل جیسے بیٹے نے کیتا ہے حتیٰ کہ آخری واری جس ویلے انہیں زوردار ایک چابک مارے بابا زخمی ہو کے زمین تے گرے آئے تے بے ہوش ہو گئے آئے. بادشاہ دا پالتو مولا او تھلے اتر کے او مولوی آکے بابے دے جناب ایمیں داڑی تو پکڑ دائے تے اچھائے میں چکے آپ دی ٹھوڑی مبارک نو
کن وچ کہندے احمد ابن حنبل بادشاہ نو پتہ نہیں تو کتنا بڑا عالم ہے مینوں تے پتہ ہے یار تو مر جائے تے سانو گوارا نہیں تیری مہربانی ایک واری کہہ دے کہ قرآن مخلوق ہے میں تینوں بادشاہ دے غضب تو بچا لواں گا تے اس ویلے بابے نے نیم بے ہوشی دے عالم وچ فرمایا سی تیرا بادشاہ بھی نہیں رہے گا تو بھی نہیں رہے گا ہاں البتہ ایک موقع تینوں میں دینا وا تو سچی نیت نال قرآن نو مخلوق آکھن تو توبہ کر کے اینو اللہ دا علم مان لے میں تینوں اللہ دے غضب تو بچا لواں اے احمد ابن حنبل جڑا آخری مناظرے دے اندر بھی دنیا دے سامنے حق دی علامت تے تصویر نظر آندا پہ آئے امام دے کردار دی عکاسی ہے امام دی کردار دی عکاسی ہے کہ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی اوشی رحمت اللہ علیہ آپ اگر 4 سال دی عمر وچ مدرسے وچ آون تے حافظ جی پڑھاون بسم اللہ الرحمن الرحیم تے بابا 14 سپارے پڑھ دے تے مولانا صاحب آکھن پتر پڑھنا آیا ہے کہ پڑھاون آیا ہے آکھے استاد جی میں پڑھانی آیا پر 14 میری اماں نو زبان یاد سن جھاڑو دیندی سی تے قرآن پڑھ دی روٹی پکان دی ہے تے قرآن پڑھ دی ہے چکی چلان دی ہے تے قرآن پڑھ دی ہے 14 سن کے یاد ہو گئے نے 16 رہ گئے نے میرے دوستو جدو ماما ایویں دیاں اس لئے بچے بھی غیرت والا جدو ماما غیرت والیاں پتر بھی میرے دوستو مجدد الفسانی ورگے جدو ماما غیرت والیاں بیٹے بھی علامہ فضل امام تے علامہ فضل خیر آبادی ورگے جدو ماما تہجد گزار اس ویلے بیٹے بھی سید کفایت علی کافی ورگے مراد آباد دی دھرتی تے انگریز دے خلاف 1 سال تک مسلسل لڑن والے سید دا نام سید کفایت علی کافی ہے جڑا جناب مغلاں دا سرکاری خطیب تے مفتی بھی ہے تے سب تو اگے قیادت کرن والا مجاہد بھی ہے جس وقت جناب فتح ہو گیا اے جناب اے علاقہ پورا مراد آباد انگریز دے تسلط وچ آ گیا بابا 3 مہینے روپوش ہو گیا ایک مخبر دی مخبری تے جدوں پکڑیا گیا تے ایک کوئی رات دے اندر فیصلہ ہو گیا کل پھانسی ہوئے گی انہوں چوک دے اندر رات نو بابا بے کے قرآن پڑھدا پہ آئے تے میرے آقا دی دید ہو گئی میرے نبی دی زیارت ہوئی حضرت نے بے ساختہ زاروں قطار رونا شروع کر دیتا میرے آقا فرماندے نے کیوں رونا ہے کفایت علی کیا موت تو ڈر گیا ہے کہندے نے حضور تیرا پتر موت تو نہیں ڈردا آقا فرماندے نے رومن دی وجہ کی ہے آقا قبلہ جے میں نو پتہ ہوندا ملاقاتاں ایتھے ہونیاں نے میں 3 مہینے لکیا کیوں رہنا میں آپ ہی حاضر ہو جاندا اگلا دہاڑا ہے میرے دوستو مراد آباد بازار مسلمان تماشا ویکھن والے نے سامنے پھانسی دا پھندا لٹکدا پہ آئے اج پھانسی دا نہ سن کے وفاداریاں بدل جاندیاں نے پھانسی دا نہ سن کے دنیا پیری پہ جاندی ہے موقف بدل دیندی ہے لیکن پھانسی نو ویکھ کے بھی مسکراندا جا رہے آئے اج ڈھولک دی تھاپ تے نعتاں پڑھن والے تینوں کئی لب جاون گے اج زنانیاں دے کپڑے پا کے نعتاں پڑھن والے تینوں ہزاراں لب جاون گے تبلے واجے تے نعتاں پڑھن والے تینوں سینکڑا مل جاون گے ذکر نال نعتاں پڑھن والے تینوں ہزاراں مل جاون گے لکھ لکھ روپیہ لین والے تے 40 ہزار لین والے تینوں کئی لب جاون گے لیکن سولی لٹک دی ویکھ کے نعتاں پڑھن والے دی نعت تینوں میں سنا او سید دی نعت جڑا لکھدا بھی آپ پڑھدا بھی آپ توجہ ہے ہائے بابا جا رہے آئے تے پڑھدا جا رہے آئے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا اطلسو کم خواب کی پوشاک پہ نازان ہو اس تنے بے جان پر خاکی کفن رہ جائے گا
احباب ذی وقار، تقریر ہون شروع ہوئی ہے لیکن وقت بہت زیادہ ہو گیا ہے۔ احباب ذی وقار، جدوں ماواں نبی دے دین نال مخلص ہوندیاں نے پھر بچے بھی نبی دے دین نال مخلص ہوندے، جدوں باپ نبی دے دین نال مخلص ہوندا ہے پھر بیٹا بھی نبی دے دین نال مخلص ہوندا۔ باپ ہوئے شرابی تے بیٹے تو امید رکھی جائے کہ اے تہجد گزار ہوئے گا، خام خیالی ہے۔ باپ پیوے سگریٹ تے پتر نو آکھے نہ پیا کر پھیپھڑے خراب ہو جاندے، کدی بیٹا باز نہیں آ سکتا۔ اماں دیکھے فلماں تے بیٹی نو آکھے بے حیائی دا کم میں نہ دیکھیں، بیٹی کدی باز نہیں آ سکتی۔ سب تو پہلی شرط ہے کہ آپ کر کے دکھاؤ عمل، جو کرو گے وہ اولاد توڑے تو سکھے گی۔ ماں شریف ہے تے نسل بھی شریف ہے۔ ماں سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا جیسی تے بیٹی سیدہ زینب سلام اللہ علیہا۔ ماں عظیم ہوئے تے بیٹی بھی عظیم تے ماں نور جہاں ہوئے تے کڑی بھی اومیں دی ہونی، جیویں دی ماں اومیں دی تھی۔ ماں گندی تے دھی بھی گندی۔ میری گل کسی نو کوڑی لگے تے آؤ میاں صاحب تو پوچھ لئی۔ آپ فرماندے نے ول تمہیں دی کوڑی ہوندی سنے پتراں سنے بیاں، جیسے عمل کماون ماں سویو کماون دھیاں۔ جے ماں چنگی ہوئے گی تے نسل بھی چنگی ہوئے گی۔ اج موقع جے اپنی نسل دی چنگی تربیت کر جاؤ، اج موقع ہے نبی دی شریعت دے وفادار بن جاؤ، تساں آقا دے وفادار بن جاؤ گے، زمانہ تہاڈا وفادار بن جائے۔ نماز پڑھو گے، پنجے پڑھو گے، با جماعت پڑھو گے، داڑھی شریف چہرے تے سجاؤ گے، ماں پیو دی خدمت کرو گے، جمعے دے دن اماں ابے دی قبر دی زیارت کرو گے جنہاں دے فوت ہو گئے، اونچا بولو۔ میرے آقا نے فرمایا من زار قبر آبویہ فی یوم الجمعہ کتب اللہ لہ حج مبرورا، جو جمعے کے دن ماں باپ کی قبر کی زیارت کرے گا اللہ اس کو بھی مقبول حج کا ثواب ہے۔ تے روزانہ جنہاں نے ماں باپ حیات نے عزت دی نظر نال ماں پیو نو تکیا کرو، اللہ تانوں ایک نظر دے بدلے حج مقبول دا ثواب عطا فرمائے۔ احباب خدا را اپنے گریبانہ میں جھانکو، ساڈیاں خامیاں کوتاہیاں دی وجہ تو اج سرکار دا دین زبو حالی دا شکار، اج قرآن دروازے کھڑکاندہ پھر، اج سویرے قرآن آوے بوہا کھڑکاوے چودھری دا غریب دا امیر دا، آؤ میں نو پڑھ لو، ہے کوئی جڑا میں نو پڑھے، ایسا کہنے ہیں نندر بڑی آئی ہے ٹیم کوئی۔ قرآن ظہر ویلے آ کے در کھڑکاوے ایسا آکھیے کم دا ویلا ہے، دفتر دا دکان دا کھیتی باڑی دا۔ قرآن اثر ویلے مغرب ویلے آئے ایسا کہنے روٹی دا ٹائم ہو گیا ہے، تیرے واسطے ٹائم نہیں شاہ ویلے آئے ایسا کہنا خبران دا ویلا ہے۔ قرآن بوہے کھڑکا کھڑکا چلا گیا، اساں جناب اعلیٰ نو پڑھنا گوارا نہ کیتا، ہے کوئی جڑا اینو سینے لاوے نبی دا دین در کھڑکاں دا ہویا۔ سانو جناب انگریز دا طریقہ تے فیشن چنگا لگے، نبی دی سنت سانو چنگی نہ لگے، کیڑے درد میں تیرے اگے بیان کر۔ انہیں آکھیا سی دین نبی دا وانگ یتیماں روے تے کرلاوے، کتھوں لے آواں عمر پیارا جڑا آسینے نہ لائے۔ میری ملت دے نوجوانوں اپنے اکھاں دے اندر حیا پیدا کر، اپنی اکھاں دے اندر حیا پیدا کر۔ اے ملک اللہ دی دین تے اللہ دین آیت، انہیں چند دن پہلے 14 اگست نو اساں دیکھیا جنہاں جناب اعلیٰ انگریزاں دے کتے
کتے نہلائے جنہاں دے بڑیاں نے ملک دی عزت دے سودے کیتے او خبیث وڈیاں وڈیاں ریلیاں لے جا کے ڈھولک وجاندے تے ڈھولک دے اوتے نچدے ہوئے اے جناب جس نے آزادی دیاں خوشیاں مناندے پین اساں راوی تے جناب دے پلاں دے اوتے بے غیرتی تے فحاشی دے مناظر تے بڑے دیکھے لیکن اساں کوئی ایک بھی ایسا نہ دیکھے جڑا اس پل تے کھڑا ہو کے جناب تے راوی دے پل تے کھلو کے انہاں شہیداں واسطے فاتحہ پڑھ کے ایک واری دعا منگی ہوئے جنہاں نو قبر بھی میسر نہیں ہوئی جنہاں دیاں لاشاں جناب تے راوی دی نظر ہو گئی جناب تے راوی دا رنگ جنہاں دے خوناں نال تبدیل ہو گیا اج کوئی ایک بھی نہ رہیا جس نے آزادی دے دل جنہاں انہاں واسطے قرآن دے چند لفظ پڑھ کے دعا منگی ہوئے او مسلمانوں او جس قوم دیاں بیٹیاں دیاں عزتاں بچاون واسطے جواناں نے قربانیاں دتیاں ماواں دیاں عزتاں اجڑ گئیاں جتھے جس جگہ تے پیو دے سامنے ہوندیاں تھیاں دیاں عزتاں پامال ہو گئیاں سرحد شریف دے وچ اج وی او کنواں جتھے بے اولاد بیبیاں دعا کرن جاندیاں بے اولاد مرد دعا کردے تے روندے او کنواں جتھے سکھ سیدزادیاں دے پیچھے دوڑے تے سیدزادیاں عزت بچاون واسطے چھالا مار کے او کنویں دے اندر اپنی جاناں دے کے اپنی عزت بچائی او مسلمانوں جس قوم دیاں دیاں عزتاں بچاون واسطے ہزاراں تے لکھاں بیٹیاں دیاں جاناں تے عزتاں گئیاں سن اج دل خون دیاں سروندا